أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ولا نظير له، لا ند له ولا جد له ولا مثل له ولا مثيل له. ثم نشهد أن سيدنا وسندنا وحبيبنا وشفيعنا ومولانا محمدا عبده ورسوله. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. شهر رمضان الذي أنزل فيه القرآن هدى للناس وبينات من الهدى والفرقان، فمن شهد منكم الشهر فليصمه، ومن كان مريضا أو على سفر فعدة من أيام أخر. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللہ تبارک و تعالی دے بے شمار انعام اور احسانات ہیں. تمام انسان اللہ رب العزت دا جتنا شکر ادا کریں اتنا کم ہے. کیونکہ رب کریم دیاں بے شمار نعمتاں جو لمحہ بلمحہ قدم بقدم لحظہ بلحظہ انسان اتے بارش دی طرح برس ہے. اللہ تعالیٰ نے ہر اعتبار نال انسان اتے نعمتاں فرمائیاں.
اور سب تو بڑی نعمت اللہ پاک دی انسان ہوتے یہ ہے کہ اللہ کریم نے انسان نو پیدا کرن دے بعد انسان دی خود ہدایت دا انتظام کیتا ہے۔ انسان نو عقل و شعور عطا فرمایا ہے جس دے نال انسان اپنی ہدایت نو اور صحیح راستے نو سمجھ کے اس دے مطابق زندگی گزار سکتا ہے۔ پھر خصوصاً اللہ کریم نے اس امت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم تے خاص انعام فرمائے۔ ایک انعام حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی سورت دے اندر عطا فرمائے۔ ایک انعام اللہ نے قرآن مقدس دی سورت دے اندر عطا فرمائے۔ ایک انعام اللہ نے ماہ رمضان دی سورت دے اندر عطا فرمائے، اور ایک خاص انعام اللہ نے لیلۃ القدر دی سورت دے اندر عطا فرمائے۔ اے او انعام ہیں کہ جڑے پہلے کسی امت نو حاصل نہیں ہوئے، صرف اس امت دا خاصا۔ نبی عطا فرمائے تو سارے نبیاں دا سردار، کتاب عطا کیتی ہے تو ساریاں کتاباں دی سردار، مہینہ عطا فرمایا تو سارے مہینہ دا سردار، اور رات عطا فرمائیے تو ساریاں راتاں دی سردار رات عطا فرمائے۔ ہن اگر کوئی اس دے باوجود ہی محروم رہندا ہے اور بد نصیب تے بدبخت رہندا ہے تو اس دی نالائکی اور اس دی کم بختی ہے، ورنہ اللہ نے انعام کرن دے اندر کوئی کسر باقی نہیں چھوڑی۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم دے متعلق اللہ تعالیٰ نے قرآن پاک دے اندر آپ دی جو شان اور فضیلت ذکر فرمائیے، اس دے بارے فرمایا وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِلْعَالَمِينَ، اے محبوب اسا تانوں تمام جہاناں واسطے رحمت بنا کے بھیجے۔ رحمت دا مطلب یہ ہوئے کہ حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے آمد دے ذریعے، آپ دی نبوت اور بعثت دے ذریعے تمام مصیبتاں اور تمام پریشانیاں اللہ نے دور فرما دیتی ہیں، اور امت دے واسطے جنت دا داخلہ آسان کر دیتا ہے، اور جہنم دے عذاب کو بچنا بھی اس امت دے واسطے آسان کر دیتا ہے۔ اس واسطے نبی علیہ الصلوۃ والسلام دا آمنا اس امت دی خوش نصیبی۔ محمد سونے جیسا نبی اور پیغمبر نہ کوئی پہلے آیا ہے تے نہ کوئی بعد وچ آمنا ہے۔ اس واسطے
نبی علیہ الصلوۃ والسلام دے ادب اور احترام دا تقاضا یہ ہے، نبی علیہ الصلوۃ والسلام دی قدر اور شان نو سمجھن دا تقاضا یہ ہے کہ حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی اتباع اور آپ دی سنت دا خاص اہتمام کیتا جائے۔ اگر نبی پاک دی سنت دا خیال نہ کیتا جا سی تو سمجھو کہ اللہ دے پاک پیغمبر محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے مرتبے اور مقام نو نہیں سمجھا۔ اور اسی طرح قرآن مقدس بھی اللہ دی عظیم الشان کتاب ہے۔ قرآن پاک دی فضیلت خود اللہ تعالیٰ نے قرآن پاک وچ بیان فرمائی۔ بطور مثال دے انسان نو قرآن پاک دی شان اور مقام دا اندازہ بیان کیتا۔ فرمایا لو انزلنا هذا القرآن على جبل لرأيته خاشعا متصدعا من خشیت اللہ، کہ اگر اے قرآن اساں پہاڑاں تے نازل کر لیندے تو پہاڑ اس قرآن دی عظمت برداشت نہ کر سکتے اور ٹکڑے ٹکڑے ہو جائیں۔ اتنی شان والی کتاب۔ ماہ رمضان نو جو فضیلت ملی ہے وہ قرآن پاک دی وجہ تو ملی، چونکہ ماہ رمضان دے اندر قرآن پاک دا نزول ہوئے۔ تو قرآن پاک ایسی عظیم الشان کتاب ہے جس نو اللہ پاک نے انساناں دی رشد و ہدایت واسطے نازل فرمائے۔ اس واسطے جیڑا قرآن پاک دی قدر نو سمجھدا ہے اوہی بندہ ماہ رمضان دی قدر نو سمجھ سکدا ہے۔ قرآن پاک دی قدر دا اندازہ اتھو لگایا جا سکدا ہے کہ قرآن پاک دے نازل ہون دی وجہ تو مہینے نو بھی فضیلت ملی اور قرآن پاک دے نازل ہون دی وجہ تو رات نو بھی فضیلت ملی۔ مہینے نو کیا فضیلت ملی؟ ماہ رمضان نو اللہ نے جو شان اور فضیلت بخشی ہے اس دا ذکر حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے اپنی زبان نال بیان فرمایا۔ آپ نے فرمایا کہ جس وقت مہینہ اے رمضان دا شروع ہوندا ہے اللہ تعالی جنت دے دروازے کھول لیندے، جہنم دے دروازے بند کر لیندے اور جنت نو آراستہ کیتا جاندا ہے، جنت نو خوبصورت کیتا جاندا ہے، جنت نو مزین کیتا جاندا ہے۔ اور نال ہی اللہ دے رسول نے فرمایا جویں مہینہ رمضان دا شروع ہوندا ہے بڑے بڑے سرکش شیاطین نو قید کر دیتا جاندا ہے اور ماہ رمضان دے اندر عبادت دا ثواب کئی گنا بڑھا دیتا جاندا ہے۔ آپ نے فرمایا اگر کوئی آدمی اس مہینے دے اندر نوافل ادا کردا ہے تو نفلاں دا ثواب فرضاں دے برابر ملدا ہے اور فرضاں دا ثواب 70 گنا بڑھا دیتا جاندا ہے۔ یہ ساریاں رحمتاں تے برکتاں اس مہینے دیا رمضان دیا۔ اسے ماہ رمضان دے اندر اللہ نے او رات بھی مقرر فرما دیتی۔ او کیڑی رات ہے؟ جس رات دے اندر اللہ نے قرآن اتارے۔ انا انزلناہ فی لیلۃ القدر، اساں قرآن نو لیلۃ القدر دے اندر نازل کیتا ہے۔ فرمایا لیلۃ القدر خیر من الف شہر، ما ادراک ما لیلۃ القدر،
انسان تینوں کیا علم ہے جو لیلۃ القدر دی شان کتنی ہے، کتنا شان تے کتنا مرتبہ اس رات نو اللہ نے بخشا ہے، کتنا شان بخشا ہے۔ لیلۃ القدر خیر من الف شہر، اے رات 1000 مہینے کو بہتر ہے، 1000 مہینے تے بھاری اے رات۔ یعنی کیا مطلب؟ 1000 مہینے کو بہتر کیسے؟ مقصد یہ ہے کہ جس طرح کوئی آدمی 1000 مہینہ عبادت گزارے، 1000 مہینہ کتنے سال ہیں؟ 83 سال دے قریب، پوری عمر پوری زندگی ایک انسان دی، اور آدمی 83 سال عبادت کردا ہے، اس دے اندر بھی وہ سارے اوقات دے اندر عبادت نہیں کر سکتا مکمل 83 سال ہے۔ بچپن دا دور نکل گیا، جتنے تائیں وہ بالغ نہیں ہویا، وہ دتے نماز فرض نہیں ہوئی، یا اس نو شعور نہیں، وہ حصہ زندگی دا بھی گزر گیا۔ پھر جتنی دیر رات ستا رہندا ہے وہ بھی زندگی دا حصہ گزر گیا۔ عام طور تے لوگ آدھے 25 سال آدمی سمجھدا ہے زندگی دے اندر، 25 سال ان سمجھ دے اندر کٹ چھوڑو، تو پھر 83 سال کیڑے شے بچدی؟ تو گویا کوئی آدمی اگر جویں سن بلوغت نو پہنچا ہے، اس نے عبادت کرنا شروع کیتی ہے، 5 ٹائم نماز پابندی نال پڑھی، کوئی قضا نہیں کیتی، نوافل بھی پڑھتا رہے، ذکر اذکار بھی کرتا رہے، تسبیحات بھی کرتا رہے، پوری زندگی 83 سال دی اس نے عبادت گزاری ہے۔ اس دی عبادت او درجے نو نہیں پہنچ سکتی جتنا اس بندے دی عبادت شان تے درجہ رکھ دیئے جس نے اس رات دے وچ عبادت کی تھی۔ یہ سن لینا تا ایک آسان ہے نا، لیکن اگر اس دی حقیقت نو سمجھیا جائے، اس دی وچ غور کیتا جائے تا یہ معمولی چیز نہیں، بہت بڑی چیز ہے۔ ایک رات دے وچ عبادت 83 سال عبادت دا ثواب ملے، آخر کوئی وجہ تو ہے۔ اللہ نے اتنا ثواب اتنا اجر اس رات دا اتنا شان کیوں بنایا؟ وہ اسی واسطے بنایا کہ اس رات دے وچ قرآن پاک نازل ہے، اور جتھے اللہ نے ماہ رمضان دا ذکر کیتا نا قرآن، یہ ایک مہینہ سال دا جس دا نا آیا ہے قرآن، باقی کسے مہینے دا نا ذکر نہیں، صرف ایک مہینہ رمضان۔ شہر رمضان الذی انزل فیہ القرآن۔ اللہ پاک فرماتا ہے کیا کہنے اس مہینہ رمضان دے، شہر رمضان الذی انزل فیہ القرآن، اے او مہینہ ہے جس مہینے دے اندر اللہ نے قرآن نازل کیتا ہے۔ اللہ اللہ، یہ تا صرف قرآن پاک دے نازل ہون دی وجہ تو اس مہینے نو فضیلت سعادت ملی۔ کیڑی وجہ تو؟ قرآن پاک دے نازل ہون دی وجہ تو جو اس مہینے دے اندر قرآن پاک اترے ہے، اللہ نے محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے سینہ مقدس دے اتے قرآن پاک اتارے ہے۔ اس مہینے دے اندر اللہ نے قرآن نازل کیتا ہے، اس واسطے اس مہینے نو شان ملی ہے، تے فرمایا الذی انزل فیہ القرآن ھدی للناس وبینات من الھدی والفرقان۔
اور تانوں یہ پتہ ہونا چاہیے جو قرآن پاک کیسی کتاب ہے۔ اللہ نے قرآن دے نزول دا ذکر کر کے قرآن پاک دیاں صفتاں بیان کیتیاں، ترائے صفتاں قرآن پاک دیاں ذکر فرمائیاں۔ پہلی صفت ہدی للناس، تمام انساناں واسطے قرآن ہدایت ہے۔ ہدی للناس، تمام دنیا دے انساناں واسطے قرآن ہدایت ہے۔ عرب والا واسطے بھی قرآن ہدایت ہے، عجم والا واسطے بھی قرآن ہدایت ہے، جاہلاں واسطے بھی قرآن ہدایت ہے، عالماں واسطے بھی قرآن ہدایت ہے، امیراں واسطے بھی قرآن ہدایت ہے، غریباں واسطے بھی قرآن ہدایت ہے، مرداں واسطے بھی قرآن ہدایت ہے، عورتاں واسطے بھی قرآن ہدایت ہے۔ فرمایا ہدی للناس، تمام انسانیت دے واسطے قرآن ہدایت دا ذریعہ بن کے آیا۔ دنیا دے اندر کوئی ایسی کتاب نہیں جس کتاب نو عزت شان ملی ہوئے جو تمام انساناں واسطے ہدایت رہنمائی دا ذریعہ ہوئے۔ ایک واحد کتاب قرآن پاک ہے جس دی صفت اللہ پاک نے بیان کیتی ہے، ہدی للناس۔ اس لفظ وچوں بھی سمجھ آندا پیا ہے جو قرآن، جس قرآن دے اندر امت محمد الرسول اللہ واسطے اللہ نے قانون ذکر کیتے ہیں، جس امت دے واسطے اللہ پاک نے ضابطے بیان کیتے ہیں، اے امت محمد پاک دی قیامت تک راونی ہے۔ کتنے تائیں؟ قیامت تک راونی ہے۔ تے ہدایت قرآن پاک والی قیامت تک چل دی راونی ہے۔ جڑے امت قیامت تائیں ہے تے قرآن پاک دی ہدایت بھی قیامت تک ہے، تے محمد پاک دی رسالت بھی قیامت تک ہے۔ نہ قرآن پاک دی ہدایت نو کوئی روک سکدا ہے تے ختم کر سکدا ہے، نہ محمد پاک دی نبوت تے رسالت نو کوئی ختم کر سکدا ہے۔ محمد کریم دی نبوت بھی قیامت تک چلنی ہے تے قرآن دی ہدایت بھی قیامت تک چلنی ہے۔ تاں فرمایا ہدی للناس، تمام انساناں واسطے ہدایت دا ذریعہ تا قرآن پاک۔ تے دوسری صفت اللہ پاک نے فرمایا وَبَيِّنَاتٍ مِّنَ الْهُدَىٰ، صرف ہدایت نہیں قرآن پاک، اللہ پاک فرماندا ہے قرآن ہدایت بھی ہے تے قرآن دیاں آیتاں ہدایت دیاں دلیلاں بھی ہیں۔ ہدایت نو جے اگر سمجھنا ہوئے تاں بھی قرآن پاک نو سمجھو، جو ہدایت دیاں دلیلاں معلوم کرنی ہوئے تا قرآن پاک نو سمجھو۔ گویا قرآن حق بھی ہے تے قرآن حق دی دلیل بھی ہے۔ قرآن مدعی بھی ہے، اللہ دی توحید دا دائی بھی ہے تے قرآن توحید دی دلیل بھی ہے۔ اللہ پاک فرماندا ہے او لوگو جو ہدایت معلوم کرنی ہونے تا میرے قرآن نو کھول کے پڑھنا شروع کر دے، وہ جیڑی صورت بھی سامنے آ جائے، جیڑا ورقہ تے صفحہ بھی سامنے آ جائے، ہر صفحہ قرآن دا ہدایت نو پیش کر رہا ہے، ہر آیت قرآن دی ہدایت پھیلا رہی ہے، ہر لفظ تے کلمہ تے جملہ قرآن پاک دا ہدایت نو ظاہر کر رہا ہے۔ اللہ فرماندا ہے یہ ہدایت دی طلب نے، ہدایت دی ضرورت نے، تاں بھی قرآن نو پڑھو تے سمجھو۔ یہ ہدایت دی دلیل معلوم کرنی ہونے تاں بھی قرآن نو سمجھو۔ بینات من الہدیٰ، ہدایت دیاں دلیلاں، گویا محمد پاک دی نبوت دیاں دلیلاں بھی قرآن پاک چن، اللہ دی توحید دیاں دلیلاں بھی قرآن پاک چن، اسی طرح قیامت دیاں دلیلاں بھی قرآن پاک چن، جنت دے حق ہون دیاں دلیلاں بھی قرآن وچ موجود ہیں، جہنم دے حق ہون دیاں دلیلاں بھی قرآن وچ موجود ہیں، پل صراط میزان دیاں دلیلاں بھی قرآن پاک دے اندر موجود ہیں۔ بینات من الہدیٰ، یہ حق دیاں دلیلاں، حق دیاں نشانیاں، حق دا ثبوت دی اگر معلوم کرنا ہونے، جو حق کیویں ثابت ہوندا ہے، حق نو جو معلوم کرنا ہے تا قرآن پاک دیاں آیتاں نو پڑھنا ضروری ہے۔ تے تیجی صفت قرآن پاک دی فرمایا والفرقان،
قرآن، حق تے باطل دے درمیان فرق کرن والی کتاب بھی قرآن ہے، ہدایت بھی قرآن، ہدایت دی دلیل بھی قرآن، تے حق باطل دے درمیان فرق کرنے والی کتاب بھی قرآن۔ جی اگر کوئی آکے مینوں تا سمجھ نہیں آندی، مینوں تا حق سمجھ نہیں آندا، مینوں تا صحیح غلط بات سمجھ نہیں آندی، جو صحیح بات کیڑی تے غلط بات کیڑی، حق بات کیا ہے تے جھوٹ کیا ہے، اللہ فرماتا ہے یہ سمجھ نہ آندی پئی ہونے، مولویاں دیاں تقریراں سن کے تینوں حق باطل نہ سمجھ آندا پے ہوئے، رسالے محققین دے پڑھ کے تے کتاباں حق بات تینوں سمجھ نہ آندا پے ہوئے، تب میری یہ کتاب قرآن پڑھنا شروع کر دے، تینوں حق تے باطل دا فرق سمجھ آ جائے۔ قرآن دودھ دودھ تے پانی پانی کر دیتا۔ اس واسطے تک کئی ایسے لوگ ہیں نا جڑے آدھے نا ہر گل برداشت ہے مگر قرآن برداشت نہیں، ہر تقریر برداشت ہے مگر او تقریر برداشت نہیں جیڑی قرآن پڑھ کے کیتی جاوے، او بیان برداشت نہیں ہوندا جیڑا قرآن دے ذریعے کیتا جاوے، قرآن پاک نو سامنے رکھ کے چھڑا ترجمہ بھی کرے چا تا اج دے ملہ نو کدی پچھدا نہیں، برداشت نہیں ہوندا۔ کیوں؟ اس واسطے قرآن ایسی کتاب ہے جیڑی حق نو حق کر دیندی ہے تے باطل نو باطل کر دیندی ہے۔ قرآن تا نکھڑے کر دیندا ہے۔ اللہ نے فرمایا جا الحق و زہق الباطل ان الباطل کان زہوقا، اے قرآن ایسا حق ہے جتھے قرآن پاک آ جائے اتھے باطل ٹھہر نہیں سکتا۔ مولوی دا ٹکر کیویں پکے؟ اگر کوئی بندہ قرآن پڑھن لگ ونجے، قرآن کو سمجھن لگ ونجے تو مولوی دی دکان نہیں چل دی، چل سکتی؟ کیوں چلے؟ قرآن پاک جو صاف آتا ہے انکا میت و انہم میت، قرآن جو صاف آتا ہے انکا لا تسمع الموتا، میرا سونا تو بھی مردہ نو نہیں سنا سکتا، ما انت بمسمع من فی القبور، میرا سونا محبوب جڑے قبراں چ پین تو بھی قبراں والا نو سنا نہیں سکتا۔ جو قرآن تا حق حق باطل باطل کر دیندا ہے تے جیڑا آکھے نہیں محمد سونا تا نور ہے، اللہ دے نور وچوں نکلیا نور ہے، قرآن آدھا ہے کل انما انا بشر مثلکم، میرا سونا تو آپ اپنی زبان نال اعلان تے بیان کر دے لوگو انما انا بشر مثلکم، میں تہاڈے طرح دا انسان ہاں، جس طرح تسا انسان ہو میں بھی کیا ہاں، انما آنا بشر۔ بات اتھے مولوی دی گوگی پکدی، اس واسطے آدھن قرآن پڑھو صحیح مگر قرآن نو سمجھنا نہیں، ترجمہ نہیں پڑھنا قرآن پاک دا، کیونکہ جو قرآن پاک دا ترجمہ پڑھ سی تو ہر شے سامنے آسی۔ اللہ نے کیا فرمایا شہر رمضان الذی انزل فیہ القرآن ھدی للناس وبینات من الھدی والفرقان، او لوگو آؤ میں تانوں دساں ماہ رمضان دی فضیلت کیا ہے، جو رمضان دی فضیلت جاننی تے سمجھنی ہونے تا قرآن پاک دی فضیلت نو پہلے سمجھ گلو۔ قرآن پاک کیسی کتاب ہے لوگو، قرآن ہدایت والی کتاب ہے، ہدایت دیاں دلیلاں پیش کرن والی کتاب ہے، قرآن حق تے باطل دے درمیان فرق کرن والی کتاب ہے۔ آؤ ذرا قرآن دی ہدایت کیسی ہے۔ قرآن پاک دی پہلی سورت ہے جس کا نام سورت فاتحہ ہے۔ کیڑی سورت؟ سورت فاتحہ قرآن پاک دی پہلی سورت ہے تے شروع پہ ہوندی ہے الحمدللہ رب العالمین الرحمن الرحیم
مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین اہدنا الصراط المستقیم صراط الذین انعمت علیہم۔ اللہ پاک نے سورۃ فاتحہ شروع کی تھی، اللہ پاک فرماتا ہے آؤ لوگو میرا قرآن ہدایت ہے، قرآن پاک دی ہدایت نو سمجھوتے پڑھو۔ اللہ نے فرمایا الحمدللہ رب العالمین، تمام تعریفاں دے لائق اللہ دی ذات ہے، تمام تعریفاں دے لائق اللہ دی ذات ہے۔ کون؟ اللہ رب العالمین، جڑا سارے جہاناں دا پروردگار ہے۔ اللہ کریم نے سورۃ فاتحہ دے اندر نہ کسی فرشتے دا ذکر کیتا ہے، نہ کسی نبی دا ذکر کیتا ہے، نہ کسی ولی دا ذکر کیتا ہے، نہ کسی مخلوق دا ذکر کیتا ہے۔ اللہ نے سورۃ فاتحہ دے اندر صرف اپنی تعریف کیتی، الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین۔ یہ کہہ تعریف ہے، بولو اللہ دی گانتے اللہ دی تعریف ہے۔ تے اگے جا کے اللہ پاک فرماتا ہے اے میرے بندو تساں خود اقرار کرو، اپنے عقیدے دا اظہار کرو تے آکھو ایاک نعبد و ایاک نستعین، اللہ عبادت بھی صرف تیری کرے دیاں تے مدد بھی صرف تیرے کولوں منگ دیاں۔ ایاک نعبد و ایاک نستعین ہر بندہ پڑھدا ہے نا، مولوی بھی پڑھدا ہے تے مقتدی بھی پڑھدا ہے۔ میں سمجھیندہ ہوں بھئی بیچارے پڑھ دیتا ہیں ایاک نعبد و ایاک نستعین، مگر دلو نہیں پڑھ دے۔ دلو اگر پڑھے نا تو اللہ دے سوا کسے دی پکار نہ کرے، اللہ دے سوا غائبانہ کسے کو مدد نہ منگے نا۔ اگر دل نال پڑھے نا ایاک نعبد و ایاک نستعین، اللہ عبادت بھی صرف تیری کریں دے، تیرے سوا کسے دی عبادت نہیں ہے، و ایاک نستعین تے مدد بھی صرف تیرے کو۔ لوگ آدھے یار مولویاں دے ترجمے وکھرے وکھرے، میرا چیلنج یہ آیت ہے نا قرآن دی ایاک نعبد و ایاک، کوئی ترجمہ بریلویاں دا، دیوبندیاں دا، شیعیاں دا، حدیثاں دا، کیسا ترجمہ ایو آمنا ہے ایاک نعبد و ایاک نستعین۔ ترجمے کوئی نہیں بدل سکتا، ترجمہ بدل ہی کوئی نہیں سکتا قرآن پاک۔ جویں اللہ نے قرآن دے الفاظ دی حفاظت دا ذمہ آپ لے آئے، قرآن دے ترجمے دا حفاظت دا ذمہ بھی اللہ نے آپ لے آئے۔ اگر کوئی جتنے وڈے تو وڈا کوئی منکر ہوئے قرآن دا ترجمہ نہ تبدیل کرے سی، بریکٹ دے کے تے وچ اپنی تفسیر لکھ سی، بریکٹ دے وچ اپنی وضاحت کرے سی، ترجمہ نہیں بدل سکتا، کیونکہ عربی گرامر ہے، ترجمہ کیویں کوئی بدلے۔ بہرحال ایاک نعبد و ایاک نستعین، عبادت بھی صرف تیری کریں دے تے امداد بھی۔ ہن اس دا تقائل کوئی نہیں جو اللہ دے سوا کسے کو ہور دی عبادت بھی کیتی جا سکتی، نہ کوئی دیوبندی اس دا قائل ہے، نہ کوئی بریلوی اس دا۔ عبادت کس دی ہے؟ صرف اللہ تعالیٰ۔ زبانی طور تے بریلوی بھی یاد ہے عبادت صرف اللہ دی، دیوبندی بھی یاد ہے عبادت صرف اللہ دی، شیعہ بھی یاد ہے عبادت صرف اللہ دی۔ تے اگلی آیت بھی نہیں آ رہی ایاک نستعین، امداد بھی صرف تیرے کول منگ دیاں، مگر آدھے نہیں امداد صرف ایک اللہ کولو نہیں، امداد بادشاہ پیرانے پیر بھی کر سکتا ہے، حضرت علی حجویری بھی امداد کریں دے، سلطان باہو بھی امداد کریں دے، اجمیر والا بھی امداد کریں دے، سارے نبی تے ولی اے امداد کر سکتے ہیں، اللہ نے انہوں طاقت دیتی۔ میاں جویں ایاک نعبد
اس دے اندر اللہ دے سوا کسے دی عبادت دی گنجائش نہیں۔ اسی طرح ایاک نستعین دے اندر بھی اللہ دے سوا کسے کو مدد منگن دی کوئی گنجائش نہیں۔ اگے کیا فرمایا؟ اہدنا الصراط المستقیم، اللہ سانو صراط مستقیم تے چلائی رکھ۔ اللہ کریم صراط مستقیم دی رہنمائی فرما۔ صراط الذین انعمت علیہم، انہاں لوگاں دے راستے دے تے چلا جنہاں تے تائیں انعام کیتا، غیر المغضوب علیہم ولا الضالین، اللہ انہاں لوگاں دے راستے تے نہ چلاویں جنہاں دے اتے غضب ہویا یا جڑے لوگ گمراہ ہو گئے۔ اللہ پاک نے ذکر کر کے فرمایا آؤ لوگو جو ہدایت دی ضرورت نے تو اے قرآن پاک ہدایت ہدی للمتقین، متقی لوگاں واسطے رہنمائی پیش کردا ہے۔ متقی لوگ کون ہیں؟ جنہاں دے دل دے اندر اللہ دا ڈر ہے، جنہاں دے دل دے اندر اللہ دی عظمت ہے، جڑے چاہندے جڑے لوگ چاہندے ہیں جو سانو ہدایت مل جائے، جے اگر اساں بھلے چکے ودیاں تو اللہ پاک سانو سیدھے راہ تے چلائے۔ جڑے دل نال اے دعائیں کریں دے رہندے اے دن صراط المستقیم، اللہ سانو سیدھے راہ تے چلا، صراط الذین انعمت علیہم، انہاں لوگاں دے رستے تے چلا جنہاں تے تا انعام کیتا ہے۔ تے اللہ پاک دے انعام کہندے ہوتے ہوئے او کون لوگ ہیں جنہاں تے اللہ دے انعام ہوئے؟ سب تو زیادہ انعام اللہ دے نبیاں تے، سب تو زیادہ اللہ دے نبیاں تے، اون دے بعد اللہ نے فرمایا صدیقین دی جماعت، شہداء دی جماعت، صالحین دی جماعت، اے سارے لوگ ہیں جنہوں تے میں اللہ نے انعام کیتا ہے۔ تے میں اللہ دا انعام یہ ہویا ہے جو میں اللہ پاک نے نو اعلیٰ درجے دی کمال درجے دی ہدایت عطا فرما دیتی ہے۔ اس واسطے دوستو قرآن پاک ہدایت بھی ہے تے ہدایت دیاں دلیلاں بھی ہے۔ قرآن پاک پھر دلیلاں دو قسم دیاں، ایک عقلی دلیل تے ایک نقلی دلیل۔ اللہ پاک نے عقلی دلیل بھی قرآن پاک دے اندر بیان کیتی ہیں، نقلی دلیل بھی اللہ نے قرآن پاک دے اندر بیان فرمائی ہیں۔ عقلی دلیل بھی توحید نو ثابت کرنے واسطے بیان کیتی ہیں۔ اللہ نے فرمایا یا ایھا الناس اعبدوا ربکم الذی خلقکم، اے لوگو ایک رب دی عبادت کرو۔ کس دی عبادت کرو؟ اعبدوا ربکم، ایک رب دی عبادت کرو۔ اگے اللہ پاک نے دلیلاں بیان کیتیاں، الذی جعل لکم الارض فراشا والسماء بناء وانزل من السماء ماء فاخرج به من الثمرات رزقا لکم۔ اس رب دی عبادت کرو جس اللہ نے تواڈے واسطے آسمان نو چھت بنایا ہے، زمین نو فرش بنایا ہے، جس اللہ پاک نے تواڈے واسطے بارشاں دا انتظام کیتا ہے، بدلاں دا انتظام کیتا ہے۔ یہ اگر بارش نہ ہوئے زمین دے اندر خشک سالی پیدا ہو جاندی ہے، فصلاں کھیتیاں نہیں ہوندیاں، مخلوق دے اوتے بیماریاں پھیلنا شروع ہو جاندیاں۔ اللہ دی رحمت جے نہ ہوئے زمین دے اوتے بیماریاں تے وبا پھیل جاندن۔ اللہ فرماندا ہے بدلاں دا انتظام کرنے والا بھی وہ، ساری کائنات دے رزق دا انتظام کرنے والا وہ، اس واسطے عبادت دے لائق بھی صرف وہ اللہ ہے۔ یہ عقلی دلیل کیا ہے؟ عقلی دلیل اللہ نے بیان کی تھی۔ ذرا غور کرو، جڑا خدا تھانو پیدا کرن والا ہے، تھوڑے باپ دادا نو پیدا کرنے والا ہے، جڑا خدا تھوڑی روزی دا انتظام کرنے والا ہے، جڑا خدا بارشاں دا انتظام کرنے والا ہے، جس خدا نے زمین دے وچوں تھوڑا رزق بنایا، فصلاں اگا کے، کھیتیاں پیدا کر کے، باغات پیدا کر کے، اللہ فرماندا ہے اوہ رب عبادت دے لائق، اسے دی عبادت کرو۔ تے دوسریاں دلیلاں نقلی بھی نال بیان کیتیاں۔ نقلی دلیل دا کے معنی ہے؟ اللہ پاک نے اپنے نبیاں تے نیک لوگاں دے واقعات تے حکایات ذکر کر کے لوگاں نو مسئلہ سمجھایا۔ یہ ہے نقلی دلیل۔ نقلی یہ نہ سمجھا جی میں اساں دے تا نوٹ نقلی ہے، یہ فلانی شے نقلی ہے۔ نقلی دا معنی
دو نمبر شے نہیں، نقلی دلیل دا میں نا اللہ نے پہلے نبیاں دے واقعات نقل فرمائے، انہاں دے بیان نقل فرمائے، انہاں دیاں تقریراں نقل فرمائیاں، انہاں دے واز نقل کر کے امت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے سامنے او واقعات تے پہلے نبیاں دیاں تقریراں تے بیان پیش کر کے اللہ فرماندا ہے لوگو میری توحید او مسئلہ ہے اور ایسا ضروری مسئلہ ہے جس مسئلے نو 1,24,000 پیغمبر نے بیان کیا، صرف اکیلا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نہیں بیان کرنے والا، بلکہ نوح علیہ السلام بھی ایو مسئلہ بیان کیتا ہے، شیس علیہ السلام بھی ایو توحید دا مسئلہ بیان کیتا ہے، ابراہیم علیہ السلام بھی ایو مسئلہ بیان کیتا ہے۔ ہر پیغمبر ایہ گل آدھا رہے یا قوم اعبد اللہ، یا قوم اعبد اللہ، اے میری قوم صرف اللہ دی عبادت۔ یہ ہے نقلی دلیل، جس طرح سورۃ یاسین دے وچ فرمایا حبیب نجار دا ذکر کیا، اے سمجھو نقلی دلیل ہے۔ اللہ دا نیک بندہ پہلے تا ترائے نبیوں دا ذکر کیتا ہے، پہلے رکوع دے وچ، دوسرے رکوع دے اندر کتنے نبیوں دا؟ ترائے نبیوں دا ذکر کیتا، ایک بستی دی طرف ترائے پیغمبر آئے تے اللہ دی توحید بیان کر رہے ہیں، تے قوم کیا دیے؟ قوم آدھی ہے نعوذ باللہ تساں سارے جھوٹے ہو، تھوڑی بات اسی کدی تسلیم نہیں کر سکتے۔ قوم جھٹلا رہی ہے اللہ دے رسول تے اللہ دے پیغمبر آدھن سانو اللہ دی قسم ہے، اساں اللہ نو گواہ سمجھ کے پیا دیاں، اساں اللہ دے پکے رسول، انا الیکم لمرسلون ما علینا الا البلاغ المبین، اور اسانا کم میں اللہ دی توحید دا مسئلہ پہنچا دے ہونا، اگے منو یا نہ منو تھوڑی مرضی۔ حتیٰ کہ نتیجہ یہ نکلیا جو قوم ساری اللہ دے رسولہ نو ختم کرنے واسطے تیار ہو، خبر پہنچی شہر دے اندر جو نبیاں دے درمیان تے شہر دے لوگاں دے درمیان جھگڑا تے رولا پہ گیا اور بڑی سخت لڑائی ہون لگی۔ حبیب نجار جیڑا دل دے وچ اللہ دی توحید نو منی ودائی، اس دا یقین آئی کہ واقعتاً اللہ دے رسولاں دی بات سچی، جلے اس نو خبر پہنچی وہ دوڑ پہ، دل نے چاہتا ہے سب تو پہلے تا میں بن کے قربان تھی مانا تے پیچھے جا کے اللہ دے رسولاں دا نمبر آئے۔ اللہ فرماندا ہے جن لے آیا ہے آ کے اس نے اپنی قوم نو خطاب کرنا شروع کیا تے اللہ پاک نو اس دا آمنا اتنا پسند آیا ہے جو اللہ نے قرآن وچ اس دے بھجن دا ذکر کیا، جا من اقصی المدینۃ الرجل یسعی، شہر دے پرلے کنارے تو بھجے آئے تے بھجدا بھجدا کہ اسے مجلس دے اندر اسے میدان دے اندر پہنچ گیا ہے، جا رجل من اقصی المدینۃ یسعی قال یا قوم اتبعوا المرسلین اتبعوا من لا یسألکم اجرا وهم مہتدون۔ او میری قوم دے لوگو ٹھہر جاؤ میری گل سن گلو، میں تانوں ایک گل کراں، آکھن لگا اتبعوا المرسلین، میں تاری ہمدردی تے خیر خائی کرن واسطے آیا، میری گل من گنو میری قوم دے لوگو، اللہ دے رسولاں دی اتباع کرو، جڑی گل اللہ دے نبیاں دے پین او گل بالکل برا کے میرا دل گواہی دیندا ہے، میرا ضمیر گواہی دیندا ہے، میں تانوں کان کھول کے پیا سنادا تے پیا دا، کان کھول کے میری بات سن گلو، اتبعوا المرسلین اتبعوا من لا یسألکم اجرا وهم مہتدون۔ تساں اس گل دے اندر غور کیوں نہیں کرندے، سوچیندے کیوں نہیں اور فکر کیوں نہیں کرندے؟
کریں دے اے اللہ دے رسول تواڈے کولوں کوئی چیز دا سوال نہیں کریں دے نہ انہاں نوں سرداری دی ضرورت ہے نہ انہاں نوں مال تے دولت دی ضرورت ہے نہ انہاں نوں حکومت تے اقتدار دی ضرورت ہے کوئی چیز تواڈے کولوں منگدے نہیں سوال نہیں کریں دے اللہ دی توحید تانوں بیان کریں دے لوگو تے میں تانوں پہ آدا مال الا عبد الذی فطرنی و الیہ ترجعون یہ اگر حقیقت دے اندر غور کرو تو اللہ دی عبادت ضروری ہے کیوں اس واسطے جو اللہ تیرا بھی پیدا کرنے والا تے میرا بھی پیدا کرنے والا چونکہ اللہ نے مینوں پیدا کیتا ہے تے عبادت اسے دی ہونی چاہیے جڑا پیدا کرنے والا ہے مال الا عبد الذی فطرنی و الیہ ترجعون اتخذ من دونہ الہا کیا میں انہاں نوں اپنا الہ تے معبود بنا گھنا جنہ دے پلے ککھ بھی اختیار نہیں جڑے سفارش بھی کریں دے راویں اگر اللہ دی مرضی نہ ہوئے تو انہاں دی سفارش بھی مینوں نقصان کو بچا نہیں سکتی اس واسطے عبادت دے لائق صرف اللہ دی ذات ہے سب کچھ کرنے والا ساریاں طاقتاں دا مالک تمام اختیارات دا مالک اللہ ہے اللہ دے رسول ایہا بات تمہارے سامنے پیش کر رہے ہیں لہٰذا انہاں دی اتباع کرو انہاں دی گل من لو ایک گل اس کیتی تے ساری قوم پل گئی اس مارنا شروع کر دیتا حتیٰ کہ ماردیاں اس نو شہید کر شہید ہویا تے اللہ دا قرآن آدھا ہے اللہ فرماتا ہے ایک سیکنڈ جتنی بھی میں دیر نہیں ہونے دیتی اس دی روح نو سدھا جنت پہنچ قیل ادخل الجنہ اللہ دی طرف حکم ہویا او حبیب نجار دی روح جنت دے اندر داخل ہو جا جنت دے اندر پہنچ جا اللہ نے جنت دے دروازے تیرے واسطے کھول دیتے ہیں کیوں اس واسطے جو تیں دل نال گواہی دیتی ہے اللہ دے پاک رسولاں دی تے اللہ دی توحید نو کھول کے مشرکاں دے سامنے بیان کیتا ہی اللہ پاک فرماتا ہے سب تو زیادہ یہ چیز مینوں پسند ہے وہ اللہ دی توحید ہے اللہ دی توحید نو دل نال مننا تے وت رب دی توحید نو لوگاں دے سامنے بیان کرنا اللہ پاک نو اس دا عمل اتنا پسند آیا جو اللہ کریم نے اس نو شہادت دے رتبے تے فائز فرما دیتا تے جنت دا داخلہ اس دے واسطے آسان فرما دیتا جنت دے اندر پہنچا دیتا اللہ پاک فرماتا ہے جلے جنت دے اندر پہنچیا قیل ادخل الجنہ قال یا لیت قومی یعلمون بما غفر لی ربی وجعلنی من المکرمین جنت دے باغاں دی سیر ودا کریندا ہے تے اپنی اپنی قوم نو ودا یاد کریندا ہے آدا ہے میری قوم کاش تانوں سمجھ آ ونجیا میرا مسئلہ تانوں سمجھ آ ونجیا اللہ دے نبیاں دا مسئلہ تانوں سمجھ آ جاویا یا لیت قومی یعلمون بما غفر لی ربی وجعلنی من المکرمین تے تواڈے اوتے میری حقیقت حال واضح ہو جاویا ویکھو اللہ نے میرے اوتے کتنا انعام کیتا ہے اللہ نے میریاں ساریاں غلطیاں معاف کر چھوڑیاں تے جنت پہنچا دیتا سورت یاسین حبیب نجار دا واقعہ اللہ نے ذکر کر کے توحید دے اوتے نقلی دلیل پیش کر دی جو اللہ دے پیارے بندے تے محبوب تے شہید تے صلحاء وہ بھی ساری زندگی اللہ دی توحید بیان کر دے چلے گئے اس واسطے قرآن پاک ہدایت بھی ہے تے ہدایت دی دلیل بھی ہے تے دلیلاں عقلیاں بھی قرآن نے پیش کیتی ہیں اور دلیل نقلی بھی قرآن نے پیش کیتی ہے اس واسطے دوستو قرآن تے بغیر انسان نو نہ دین سمجھ آ سکتا ہے نہ اللہ دی توحید سمجھ آ سکتی ہے نہ دین دی روح سمجھ آ سکتی ہے تے قرآن پاک اللہ نے اس رمضان اتارے ہے اس واسطے ہر امتی دا اے حق بندا ہے جو ماہ رمضان دی عزت تے قدر کرے تے قدر عزت کیویں کرنی ہے دن نو روزہ رکھنا ہے تے رات نو قرآن پڑھنا ہے یا قرآن سننا ہے تے قرآن انج نہیں پڑھنا جی میں کئی حافظ پڑھ دیں جو پتہ ہی نہیں لگے بھائی پڑھ دے کیا بھائی ٹھہر ٹھہر کے قرآن پڑھنا
جی اللہ نے اپنے نبی نو فرمایا یا ایھا المزمل قم اللیل الا قلیلا نصفہ او انقص منہ قلیلا او زد علیہ ورتل القرآن ترتیلا، ٹھہر ٹھہر کے سونا کر کے قرآن نو پڑھو۔ لہٰذا اگر اسانو قرآن پاک دے نال محبت عقیدت پیدا ہو گئی تے قرآن دے اندر غور و فکر شروع کر دیتا تو انشاءاللہ قرآن اور رحمت تے برکت والی کتاب ہے جو اللہ سارے گھر دے مسئلے بھی حل کرے سی تے سارے ملکی مسئلے بھی حل کرے سی۔ وآخر دعوانا الحمد ثم قال سبيلك أخبار غير